پتہ کی اے؟ ہاں۔ اساں بھننا تماکو۔ تماکو۔ پتہ کی اے؟ ایہدے وچوں پیسے لبھنے۔ صحیح اے۔ پتہ کی اے؟ رلنا تے تاں۔ السلام علیکم، welcome back to another brand new vlog. تے اج دا جیہڑا وی لاگ اے، ایہدے وچ تہانوں اج بھا ناصر نال اک واری ملانے آں۔ بھا ناصر، جیسا کہ تسی جاندے ہو تے شاید کجھ بندے جاندے ہون، ناصر لمبڑدار، جیہڑے کہ ایس ٹائم پنجاب دے one of the most famous TikToker نیں، یوٹیوبر وی سمجھو، ماشاءاللہ گرو کر رہے نیں، یوٹیوب تے وی گرو کر رہے نیں، یوٹیوبر وی بن رہے نیں۔ تے ملاقات کروانے آں تہاڈی اوہناں نال۔ تے اپ کمنگ انشاءاللہ ساڈا ڈرامہ اے، کمنگ سون، تے جیہدے وچ جیہڑا نا بھا ناصر ہوریں وی جلوہ افروز ہون دے۔ تے جکن شغل میلہ لاندے نیں، پیار محبت پیش کردے نیں بندیاں دے اگے، تے اوہ وی ڈرامے دے وچ اوہناں دے کجھ ڈائیلاگز وغیرہ ہون دے، کوئی سین ہون دے، انشاءاللہ تہانوں مزہ آوے دا۔ تے اج بھا ناصر دے پچھے، لمبڑدار صاحب ہوراں دے پچھے پچھے اسی جیہڑا نا بیلے دے وچ آ گئے آں، جتھے اوہ کم کر رہے نیں۔ آہ تسی ویکھ سکدے او۔ نیٹ دے نال نال جیہڑا کہ تہانوں وی محظوظ کردے رہندے نیں نیٹ دے وچ، تے اوہدے نال نال اپنا کم وی کر رہے نیں، جیہڑا کہ بڑا ہی پہلاں توں کر رہے نیں کم۔ تسی ویکھو، کجھ نال اوہناں دے یار دوست لگے نیں، نال اک شاگرد اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا ناصر، کی حال اے؟ کی حال اے؟ اللہ دا شکر۔ بن شک تماکو دے مگر آ گئے نیں۔ بس ویکھو نا، تہاڈا پیار محبت ہی تساں اینا دتے عوام نوں کہ پچھے پچھے تہاڈی آؤندی اے۔ کیا بات اے، میں تے آہنا بٹ جی، مزہ آ گیا مگر آئے او تے۔ اج دھپ وی بڑی سی، میں تے آکھیا بٹ ہوراں نوں گرمی لگے دی اج۔ کوئی نہیں، گل گرمی کیہڑی؟ تسی اینی گرمی وچ تماکو بھن رہے ہو، گل بھن رہے ہو تے محنت دا کم کر رہے ہو، اسی وی تہاڈے پچھے پچھے آ گئے آں، سمجھو تہاڈے فین وی آں، بھرا وی آں۔ مینوں تے بٹ صاحب لبھنے نیں پیسے، میں تے چاواں نال گل پیا بھننا۔ تے تہانوں کوئی شے نہیں لبھنی۔ یعنی اک اک گل تے 1، 1 روپیہ اے؟ ہاں جی، 1 روپیہ کتھے، 14 روپیے دے۔ اچھا۔ 11 گنا لاؤ۔ صحیح ہو گیا۔ نہیں، نہیں، مینوں جھاکا آؤندا ہوندا سی۔ میں جے دیہاڑے نا، اک دیہاڑے گیا ساں دھیرکی۔ تے مینوں اوتھے نا پھپھی ساس دا پتر سی، مینوں بانہہ نپ کے آہندا، ڈی ایس پی دا ہوندا گن مین۔ بانہہ نپ کے مینوں آہندا، "عوام ساری تیرے واسطے بیٹھی اے ایتھے۔" جی۔ قسم کوئی نا 50 توں اتے بندے ہن۔ صحیح ہو گیا۔ تیرا ویٹ پئے کردے نیں تقریباً ڈیگر ویلے دا۔ جی ہو۔ تے ایہہ جے توں ایتھے جھکنا ویں تے ایہناں نوں میں کی آکھاں؟ میں اوہناں نوں آکھ جھکدا او۔ میں اٹھ کے آکھیا، میں کہیا مینوں جھاکا آؤندا۔ صحیح۔ آہندے نیں، کیا بات اے تیری۔ اوہ فیر اوہناں نوں میں جھٹ شغل میلہ سنایا۔ ہاں۔ کیا بات اے، سارے فین ہو گئے جناب۔ اک جیہڑی تساں پتہ جی کی آ چاچے محمود والی جیہڑی کیتی اے، اوہ قسم اے نکے نکے وڈے وڈے بھائی جیہڑے نا، اوہ سٹائل لاندے نیں۔ مینوں ٹکردا آہندا، پتہ کی اے؟ پتہ کی اے؟ میں کہیا اوہ قسم اے بھائی ڈائیلاگ۔ بھانی نہیں تے بڑے ہی عوام نے بس ہن چھڈی۔ ہاں۔ قسم اے لائیو تے اینے بندے آہندے نیں، اوہ لمبڑدار جی، اوہ پتہ کی والی گل سنا۔ ہاں۔ اوہ سٹائل ہی بڑا، اک واری آکھیا جی ہاں پتہ کی اے۔ پتہ کی اے؟ ہاں جی۔ پتہ کی اے؟ ہاں۔ اساں بھننا تماکو۔ تماکو۔ پتہ کی اے؟ ایہدے وچوں پیسے لبھنے۔ صحیح اے۔ پتہ کی اے؟ رلنا تے تاں۔ توں ایہہ پتہ کی؟ اک اک پتہ کنے دا، کی دسدے پئے سو؟ ایہہ پتہ جناب، اک جیہڑا نا، ہاں۔ اک بیڑا جیہڑا ہوندا ادھا کلو دا، ہاں۔ اک کھبڑ ایڈا سارا۔ جا۔ ایہہ تقریباً 600 دا اے، 1200 توں کلو اے۔ صحیح ہو گیا۔ تے اساں 2 کلے لائے آ۔ ایتکی اساں ووٹ وی پی ٹی I نوں نہیں دتا تماکو واسطے۔ میں ڈردیاں ای ٹریکٹر والیاں نال لائے آ اسی۔ صحیح ہو گیا۔ تے ڈردیاں ای نہیں دتا، میں تے ڈالے وج پین۔ اوہ ڈالیاں دا وی ایتکی بڑا ڈر سی۔ اسی انشاءاللہ اللہ دی مہربانی نال اپنے منہ دھیان اپنے کم کرنے آں اور وادھو جیہڑا نا کسے کول نہ فری جا کے بہوی دا اور نہ ساڈے کول۔ بڑی چنگی گل، بالکل۔ اسی سب اپنے بھائیاں واسطے کر رہے آں۔ بالکل۔ اور سانوں کوئی مطلب کسے دا ایہہ نہیں وا ساڈا فلانا یا فلانا یا فلانا۔ جا۔ نہیں، اسی کسے توں ڈر کے نہیں کردے، جا۔ صرف اپنے بھائیاں نوں خوش کرنے۔ خوش کرنا بس، بالکل۔ جی ہاں۔ ایہہ چ کوئی شک نہیں اے۔ حاجی اسلم 22 سال لائے نیں، میں 1.5 مہینہ لایا۔ 1.5 مہینہ لایا، ماشاءاللہ، قاسم آباد ہو گئی یار۔ میں نا باہر دے ملک، ایتھے پنجاب، کوئی اینے کو مینوں فون آ جاندے نیں، ہن وی میں بند کر کے جیب چ پائے۔ بالکل۔ کوئی نہ کوئی بلا نہ لے، میں گل بھننے۔ ایہہ تماکو والے میرے پچھے ہوئے ہن۔ ہاں جی، جیہڑے سیری نیں۔ چودھری شمریز سندا آف چوکنہ والی۔ ماشاءاللہ۔ اوہنے ساڈی دعوت کیتی اے، میرے سارے یاراں دوستاں دی۔ اور اوہناں آکھیا بروز جمعے والے دن ساڈے گھر لمبردار صاحب تہاڈی دعوت اے۔ اور اسیں انشاءاللہ جاں دے، اوہناں دی شان ودھا کے آواں دے اور اپنی وی عزت بناں دے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ دی مہربانی نال سوہنے چلاں دے۔ بالکل۔ ہاں جی۔ تے لو جی، بٹ صاحب، اک نا میرے تے نکے بھائی نیں، بھتریے وی نیں میرے، اور ایہناں نے بڑا اچھا اک ڈرامہ نا بنانا شروع کیتے آ۔ اوہ تھوڑا جیہا میں وی شارٹ ویکھیا سی تے مینوں وی پسند آیا۔ میں آکھیا وا چلو چھوٹے متے نکے نیں تے رونق لائی پھردے نیں، خیر ای اے، لائی پھرن۔ اور بڑا دل خوش ہویا سی، اوہ ایہناں دا شارٹ اک دو ویکھیا سی۔ اور بٹ صاحب کہہ رہے نیں کہ لمبردار صاحب، اک دو شارٹ اسیں تہاڈا وی وچ ڈرامے دے دینا اے، بالکل، تاکہ ڈرامہ خوبصورت ہو جائے۔ تے میں ایہناں نوں آکھیا، جس ٹائم تہاڈا دل اے، جیویں دا آکھو دے شارٹ میں اوس ڈرامے وچ دیاں دا، تاکہ عوام نوں خوش ہونا چاہیدا۔ جنے ساڈے فین ہے نیں، اللہ تعالیٰ ایہناں نوں صحت تندرستی دے اور خوشحال رکھے، ایہناں نوں خوش رکھنا وے۔ اور میرے دل دی منشات ایہہ وے کہ اللہ تعالیٰ ایہناں نوں خوش رکھے جتھے جتھے وی نیں۔ اور اسیں ایہناں نوں شغل میلہ وی، ڈرامہ سینٹر، ویڈیو، گانے، نعتاں، سارا کجھ دیندے رہیے۔ ہر فن مولا نے پا، ناصر صاحب ہوری ہر فن۔ تہانوں اک شعر سنانے آں، اج بیلے وچ یاد آ گیا، کیا بات اے۔ واہ جی واہ۔ ایہہ سفر عجیب حیاتی دا، کہیں دکھ دتے، کہیں گل لایا۔ جی ہاں۔ کوئی مخلص ہئی، کوئی دشمن ہئی، کہیں ویچیا چا، کہیں مل پایا۔ جی ہاں۔ کہیں خیال رکھے، کہیں ضائع کیتے، دتے آسرے کہیں، کہیں دل ڈھایا۔ بالکل۔ ساڈے حوصلے صابر ویکھ تاں سہی، نہیں اف کیتی، نہیں سر چایا۔ جیو، جیو۔ لو جی، اسیں بہترین گانے ریکارڈ کراں دے اور شعر وی تہانوں مزیدار۔ اور بٹ صاحب دا ڈرامہ وی ویکھیا کرو۔ بٹ صاحب میرے بھتریے وی لگدے نیں اور میرے دوست وی نیں۔ اور انشاءاللہ تہانوں مزہ آوے دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے چینل دا نام دسیا جی؟ چینل دا نام کی اے؟ دیسی بٹ۔ کی؟ دیسی بٹ ولاگ۔ دیسی بٹ۔ فلم دا ناں اے دیسی بٹ۔ ہاں جی۔ اور دیسی لمبڑدار۔ دیسی لمبڑدار۔ ہاں جی، بہترین مزہ آوے دا تہانوں۔ اور میں وی اک دو ویکھیا شارٹ، اور مینوں وی مزہ آیا کہ کیونکہ میں آکھیا جے مینوں مزہ آیا تے عوام نوں وی آوے دا۔ بالکل۔ تے انشاءاللہ ایہناں نوں میں آکھیا وا تسیں اپنا ڈرامہ جاری رکھو۔ جی۔ اور میرا چینل علیحدہ وے اور بٹ صاحب وی میرے بھتریے نیں، جس ٹائم ایہہ آکھن دے اسیں ایہناں نوں کر کے دیاں۔ بھا ناصر دا جیہڑا چینل، اوہ تہانوں شاید ہر اک بندے نوں تقریباً پتہ اے۔ جی ہاں، جی ہاں، سلطان حیدر وی لاگ۔ وی لاگ۔ سلطان حیدر وی لاگ۔ جی، تے میرا جیہڑا چینل اوہ دیسی بٹ we log نیں، جیہڑا کہ میں وی چلا رہیا الحمدللہ۔ تے باقی کجھ بندیاں دے ہن بھا ناصر جیہڑے نا ہن فیس بک تے یوٹیوب تے آئے نیں تے اوہناں کم کرنے چھڈ دتے آ۔ تے میں آکھیا لوکاں نوں، ہاں ویکھو، محنت مزدوری ہو رہی اے۔ آہ تسیں ویکھ سکدے او۔ جی ہاں، جتی پیروں لاہی اے، کپڑے پائے نیں تے کم کاج کر رہے نیں۔ ایہنے آکھیا بھئی ویکھ لو۔ ایتھے انج پیا لگدا نری قمیض پائی۔ دوروں تے انج ای لگدا نا۔ جی ہاں۔ تے انشاءاللہ جی مزہ آوے دا بادشاہ، تہانوں مزہ آوے دا ضرور۔ اور ودھیا توں ودھیا ویڈیو چاڑھاں کراں دے اور انشاءاللہ بالکل ویہلے آں، کوئی کم نہیں۔ دنیا جان۔ جھٹکا جھٹکو کیتا تے ٹر گئے سوہرے جا کے۔ تے اوہ میرے میرے مشہور ہونے نال نا، میرے تماکو والے وی میرے بھائی آہندے سن، واہ، اوہ سانوں تماکو سانبھ دے۔ میں کہیا میں ایتھے ہی آں، کدھرے وی نہیں جاندا۔ صحیح اے۔ انشاءاللہ اللہ دی مہربانی نال سارے بھراواں نوں خوش رکھاں دے۔ بالکل۔ اور اللہ تعالیٰ تہانوں صحت تندرستی عطا فرمائے۔ ودھیا ہو گیا۔ تے لو جی، امید کرنا تہانوں نکا جیہا وی لاگ ودھیا لگا ہووے گا۔ تے انشاءاللہ کمنگ سون جیہڑا نا ڈرامہ ہاڑا آ رہیا، جیسا کہ بھا ناصر وی تہانوں دس رہے سن، تے اوہدے وچ بھا ناصر وی ہون تے انشاءاللہ تہانوں مزہ آوے گا۔ پہلاں تاں تساں گانے وغیرہ سنے ہون دے یا کول شعر، مذاقیہ گلاں، سٹوریاں، تے انشاءاللہ نال نال تہانوں اج ایکٹنگ we کر کے وہان دے۔ انشاءاللہ ایکٹنگ which جدوں آن دے نا تاں تہانوں اس توں وی زیادہ جیہڑا نا چس آوے دی۔ کیوں بھا ناصر؟ ہائے ہائے ہائے، پگ بنھ کے بہواں دے کی۔ انشاءاللہ پنچایت وچ بہن تے باقی ہن ساریاں گلاں تہانوں ہن نہیں دسنیاں۔ تسی ڈرامہ ویکھیا جے، تہانوں مزہ آوے دا۔ اوکے بائے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ہن سانوں کم کر لین دیو، اس توں پہلاں کہ بھا ناصر جیہڑا نا تنگ آ جے۔ اوکے۔